جڑا نعرہ ماردا سرکار کی آمد مرحبا مرحبا، اوڈی بہن بے پردہ بازار دے اندر، اوڈی بہنا بے پردہ بازار دے اندر سرکار کی آمد مرحبا دا نعرہ لان والے دی ماں بے پردہ گھر دے اندر چگلیاں تے غیبتاں چلن۔ مینوں دس ذرا میں کیویں مننا تینوں جناب دی آمد دی خوشی ہے؟ نمازاں تو نہ پڑھے، فجر نہ پڑھے، زور نہ پڑھے، عصر نہ پڑھے، مغرب عشاء نہ پڑھے، دس تینوں نبی پاک دے آن دی کیویں دی خوشی ہے؟ سمجھا تے ذرا مینوں تینوں نبی پاک دی کیویں دی آمد دی خوشی ہے؟ میرے پیغمبر علیہ السلام دی آمد دی خوشی والا چغلیاں نہیں کردا، میرے پیغمبر دی جنوں آمد دی خوشی ہوے او جھوٹ بھی نہیں بولدا، زبان وچوں مڑ مڑ دیاں گالیاں نہیں کڈدا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنے جناب گھر والیاں نال چنگا سلوک کردے ہوندے سن۔ تیرا گھر دے اندر جناب معاملہ خراب، کیویں دی نبی دی آمد دی خوشی لے کے ٹری پھرنا ہے؟ او میرے سجنا تے دوستا، آ میں تینوں دکھاواں جنہاں نوں جناب دے آمد دی خوشی ہے۔ بلال تتیاں ریٹاں دے اوتے لیٹ کے پڑھدا ہے اللہ احد اللہ احد۔ آ میں تینوں دکھاواں جنہاں نوں جناب دی آمد دی خوشی ہوئی ہے، جنہاں نے تتیاں ریٹاں تے لیٹنا تے برداشت کر لیا لیکن نبی دا حکم نہ چھڑیا، پیغمبر دیاں باتاں تے حدیثاں نہ چھڑیاں۔ بلال نو امیہ لٹا لیندا چوک دے اندر، کہندا گاڑی کڈ معاذ اللہ محمد نو، برا کہہ معاذ اللہ محمد صلی اللہ علیہ وسلم نو۔ جناب بلال فرماندے نے اوے ظالما، تیرا مار مار کے برا خود حال ہو جائے گا۔ او تو مینوں مارا دیندا دیندا تھک تے سکنا وے، لیکن بلال احد دا جملہ کہندا کدی نہیں تھک سکدا۔ میں صدقے قربان جاواں، پھر رب نے عزتاں کنج دتیاں نے جنہاں نوں آمد دی خوشی ہوئی ہے۔ بلال اج مکہ فتح ہویا ہے، اللہ دے پیغمبر دے سامنے ہزاراں دا مجمع نظر آ رہا ہے۔ اللہ دے محبوب مکہ مکرمہ دے جناب بیت اللہ دیاں بروماں دے اندر نبی پاک تشریف فرمانے بیت اللہ دے دروازے دے اندر کھڑے ہو گئے نے۔ آپ نے نظر ماری تے آپ دے سامنے سارے ہی نظر آ رہے نے، جنہاں نے میرے نبی دیاں بیٹیاں نو تنگ کیتا وہ بھی نظر آ رہے نے، جنہاں میرے نبی نو گالیاں دتیاں وہ بھی سامنے کھڑے نے، جنہاں نے میرے محبوب پیغمبر نو پتھر مارے وہ بھی نظر آندے نے پے، جنہاں نے میرے نبی دی بیٹی زینب نو نیزے پیٹ وچ مارے اج وہ بھی نظر آندے نے پے۔ اوے میرے نبی دے صحابہ نو جنہاں گرم گرم ریتاں تے لٹایا وہ بھی اج مجمع دے اندر نے۔ آپ خانہ مشن معاف بھی کریا کر، آمد دی خوشیاں تے کسے تے غصہ نہ کریا کر۔ ایک میرے نبی کو آیا، سونیا تواڈی بیٹی دا قاتل ہاں، میں وہ بندہ ہاں جن نے تواڈی بیٹی نو قتل کیتا، فرمایا جا معاف کیتا۔ میرے نبی علیہ السلام دی آمد دی خوشی جے تینوں خواب ہے تے پھر معاف کرنا بھی سکھ، پھر معاف کرنا بھی سکھ۔